السلام علیکم دوستو تے ویرو، بھراوو تے سجنو، سنگیو تے بیلیو، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ہستی تے خوشی دا تے قہقہیاں دی دنیا دا اک نویں نظم تہاڈے واسطے لے کے آیا پنجابی دی۔ میری کوشش ہوندی ہمیشہ کہ جیہڑا ایہہ ٹائم چل رہیا اے، ایہہ دور چل رہیا اے، پوزیشن چل رہی، سارے لوگ بڑے پریشان ہن، کافی دکھی ہن کرونا دی وجہ توں، کجھ حالات دی وجہ توں۔ تے میرا ایہہ کوشش ہوندی، میرا دل ہوندا چلو جیہڑا کجھ پڑھیے اوہ ذرا اک مزاحیت مبنی ہووے، ہاسیاں تے مبنی ہووے، تاکہ جیہڑے میرے لوگ، میرے ویر، میرے بھرا اس چیز نوں سنن، انہاں نوں جھٹ خوشی محسوس ہووے اور جھٹ ہس کھیڈ لین۔ اس واسطے ہاسے کھیڈیاں دا طوفان میں اج تہاڈے سامنے جیہڑا پیش کرن لگا، اوہدا پارٹ 1 پہلے میں 2 دن پہلے پڑھیا سی، اج پارٹ 2 پڑھ رہیا کہ جیہڑی ساڈی ملکی اے، بلکہ پوری دنیا دی جیہڑی ملکی سیاست اے، اوہ کیا چیز اے، کے ہوندا پیا، اس دے حوالے نال میں اج ذرا پارٹ 2 پڑھ رہیا۔ بھئی اخباراں چ ایہو ہوندی خبر اے، اخبار چا کے ویکھ لو نا، اس وچ کے ہوندا اے؟ اس دے وچ ایہو کجھ ہوندا اے، بھئی اخباراں دے وچ ہوندی ایہو روز خبر اے، یا ڈاکے قتل یا زنا بالجبر اے، تے کئی بدلے چہرے تے ہویا نہ صبر اے، پر کسے نہ بدلی کوئی ملک دی زیر و زبر اے۔ تے حیا نہیں اے خانہ خدا دی وی کیتی، حیا نہیں اے خانہ خدا دی وی کیتی، کوئی ہن ڈردا نہیں وڑدا مسیتیں، ہو جاوے جتھوں دی مسجد ویرانے، مسلمان نوں مارے مسلمان ہے۔ تے کسے دی محفوظ نہ مال تے جان ہے۔ کی لکھدا ہے شاعر، کی لکھدا ہے؟ کسے دی نہ مال تے جان نہ مال اے، بس گندی سیاست دی ایہو پہچان اے۔ تے مکی اے گل راتی سفر اے کرنے آلی، مکی اے گل راتی سفر اے کرنے آلی، ہن دن سفر کرنا نہ ہوندا خطرے توں خالی۔ تے ایسے بے حیاواں دے کھلے نے جھاکے۔ ایہہ واقعہ ہی جیہڑیاں گلاں شاعر نے لکھیاں نے، جیہڑیاں گلاں شاعر کر رہیا، ایہہ واقعہ ہی اک سچائی تے مبنی ہن اور سچ ہے کہ کوئی اوہ ٹائم ہوندا کہ ادھی ادھی رات تائیں، بلکہ ساری رات دنیا پیدل سفر کریندی ہئی، گھوڑیاں تے سفر کریندی ہئی، سائیکلاں تے سفر کریندی ہئی، کوئی پچھدا نہ، کوئی مسئلہ، کوئی ڈاکے، کوئی کہانی نہ ہئی۔ ہن اللہ نہ کرے ایسا ماحول پیدا ہو گیا، رات تے رات رہ گئی، ہن دن نوں ہی بندہ سفر نہیں کر سکدا محفوظ، اور ہن اپنے گھراں دے وچ ہی لوگ غیر محفوظ ہن۔ کیوں؟ ایسے بے حیاواں دے کھلے نے اجھاکے، ہوندے نے پئے وچ مسجداں دے دھماکے، تے تھاں تھاں لائے نے پولیس نے وی ناکے، پر پھر وی نے پیندے بازاراں چ ڈاکے۔ فرقہ واریت دا جتنا قصور اے، فرقہ واریت دا جتنا فتور اے، گندی سیاست دا سارا قصور اے۔ تے کجھ مہنگائی تنگ کیتی عوام اے۔ کجھ مہنگائی تے تنگ کیتی عوام اے، غریباں دا کر دتا جینا حرام اے۔ غریباں دا کر دتا جینا حرام اے، نہ ویکھے محرم نہ ماہ صیام اے۔ ماہ صیام رمضان المبارک دی گل اے، کیونکہ جس لے محرم شریف آندا یا رمضان المبارک آندا یا عیدین آندیاں نے، اس لے جناب عالی ہر شے، جتنی کوئی چیز ہے تہاڈی کھان پین دی، جو وی تہاڈی استعمال دی چیز ہے، اوہ جناب یکدم جمپ لیسی تے اتاں چڑھ ویسی کہ لوگ غریب خرید ہی نہیں سکدے شودے۔ اس واسطے کیا دن نہ ویکھے محرم نہ ویکھے ماہ صیام اے، تے ودھدی جاوے ایسی بے لگام اے۔ مہنگائی دی گل اے، مہنگائی انج ودھدی جاوے جویں ہے بے لگام اے۔ بھئی اینوں پچھن پرتن والا کوئی نہیں ہوندا۔ آخری جملہ بھئی، ایسی روک لئی بنیا قانون کوئی نہیں، ایدے روک لئی بنیا قانون کوئی نہیں، یا جگ تے غریباں لئی سکون کوئی نہیں۔ غریب پیدا ہونا جرم نہیں، غریب مر ونجنا بڑا وڈا جرم ہے۔ یا جگ تے غریباں لئی سکون کوئی نہیں۔ میرے دوستو، میرے ویرو، میرے بھراوو، ایہہ ہئی اک چھوٹی جیہی مزاحیہ نظم، اک چھوٹے جیہے چند مزاحیہ اشعار۔ امید کرینا تسی میری ایہہ ساری ویڈیو نوں سن کے لائک اور شیئر کرسو، اور جناب ہاسے تے مسکراہٹاں دے پہاڑ نوں سن کے تے اپنے دل دی رونقاں نوں بحال کریسو اور اپنے چہرے دی مسکراہٹ نوں بحال کریسو۔ ویرو، میرا چینل پنجابی ٹائیگر لوگ تہاڈی خدمت واسطے حاضر ہوندا نت ایوری ڈے روزانہ واسطے۔ اس واسطے اس نوں سبسکرائب وی کرو یوٹیوب چینل نوں، اور میری ویڈیو ویکھ کے لائک، شیئر، کمنٹ پاس کیتا کرو۔ شکریہ۔